بیساکھی۔ وساکھ دیاں تہانوں کہہ سکدے ہو کہ ایڈوانس دے وچ لکھ لکھ ودھائیاں ہون۔ چڑھدے پنجاب دے وچ وساکھی اک کلچر، وساکھی اک میلہ، وساکھی اک تہوار اے، اوہ منایا جاندا اے، جیہدے وچ کنکاں دی واڈھی وغیرہ ہوندی اے تے اپنا جیہڑے سکھ کمیونٹی اے، اوہ اس تہوار نوں کافی زیادہ مندے نیں۔ تے بارے چ صاحب تہانوں دسن گے۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے یوٹیوب تے چینل اے حسن لائف ٹی وی، اوہنوں پلیز سبسکرائب کر لوو۔ ہاں جی حافظ صاحب، وساکھی بارے چ کی کہنا چاہو گے؟ وساکھی ایہہ جیہڑا اک کلچرل تہوار اے تے ویکھدے ہو تسی فصلاں بالکل تیار نیں۔ کساناں دی طرفوں بیسیکلی اک جشن دا سماں ہوندا اے، کیونکہ فصل جیہڑی اے پک چکی اے۔ تے جدوں پاکستان دی ونڈ نہیں سی ہوئی، اودوں ایتھے وی میلے لگدے ہوندے سن تے سارے اس فیسٹیول نوں انجوائے کردے سن۔ تے اس دن نوں تاں وی اک درجہ حاصل اے۔ اس دن دے اتے سکھ دی بنیاد سکھاں دی رکھی گئی سی، اوہناں دے گرو نے رکھی سی 1699 دے وچ۔ ہائے ہائے۔ تے اس توں بعد ایہہ کلچرل جیہڑا ساڈے وی ایتھے ہن تے نہیں منایا جاندا، لیکن ونڈ دے ویلے اودوں ایتھے میلے وی لگدے ہوندے سن، لیکن ایہہ چڑھدے پنجاب چ ہلے وی میلے لگدے نیں تے جشن منایا جاندا۔ تسی فصل ویکھو، فصل بالکل تیار اے تے ہور 2-3 دناں نوں ایہہ وساکھ شروع ہو رہیا اے۔ ٹھیک ہو گیا۔ تے وساکھ کیہڑی ڈیٹ نوں شروع ہونا اے اپریل دی؟ اپریل دی 13 تاریخ نوں۔ اچھا، ہر دفعہ 13 نوں شروع ہوندا اے۔ 13 نوں بھا جی جیہڑا نا اوہ وساکھ جیہڑا نا اوہ چڑھنا وے۔ ایہہ دیسی مہینیاں دا جیہڑا اک مہینہ وے وساکھ، جیہدے وچ کنکاں دی وڈھائی ہوندی اے تے موسم دی چینجنگ ہوندی اے۔ تے جیہڑا سکھ وے اپنا دھرم، اوہدے وچ ایہہ جیہڑا وساکھ دا مہینہ وے، وساکھ دا جیہڑا پہلا ڈیٹ اے، پہلا دن اے، اوہنوں آکھیا جاندا کہ سال دا پہلا دن، یعنی کہ اوہناں واسطے سال چڑھدا وے۔ نہیں، سال دا دوسرا ہوندا، چیتر نوں چڑھ رہیا تے اک وساکھ دوسرا مہینہ اے۔ اچھا۔ ایہدے اک بیسیکلی سائن ہوندا اے کہ سردی ٹوٹلی طور تے ختم ہو گئی اے تے ہن گرمیاں ول جا رہے آں تے گرمیاں دا پہلا دن ہونا اے۔ ٹھیک ہو گیا۔ چیک کرو جی، بڑی ہی خوبصورت کنکاں جیہڑیاں نیں اوہ ماشاءاللہ، ماشاءاللہ پکیاں نیں۔ نال کنک وی جشن منا رہی اے۔ ہاں۔ وساکھی دا۔ وساکھ دے مہینے دا جیہڑا جشن اے، اوہ کنک وی منا رہی اے، کیونکہ وساکھ دے مہینے دے وچ ایہہ پیلیاں بالکل ویہلیاں فلیٹ ہوئی جاندیاں نیں، پر ایہناں چ کرکٹ دیاں ٹورنامنٹاں تے ون سونیاں جیہڑیاں کبڈی دیاں ٹورنامنٹاں، میلے ہونے نیں۔ ایہناں میلیاں دے وچ جیہڑے نا اوہ کبڈی دے جیہڑے نا اوہ میدان شیدان، کھارے شارے لگنے کرنے نیں۔ تسی تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسیو کہ اس وساکھی دے تہوار دے بارے چ، وساکھی دے فیسٹیول دے بارے چ تسی کی جاندے ہو۔ ساڈے نال انفارمیشن ضرور جیہڑی اوہ شیئر کریو۔ تے کلچرل میلہ ہووے گا، اوہ منان توں بعد کسان جیہڑا وساکھی تے بیٹھ جاوے گا، اوہنے ہور کوئی کم نہیں کرنا، صرف اپنی کنک سنبھالنی۔ کیا بات ہے، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اس ٹائم جیہڑا نا، اس ٹائم جیہدی فصل باہر ہے نا، اوہدے ساہ ایتھے اڑے نیں، ایتھے بالکل حلق دے، تے کہ خیر و عافیت دے نال جیہڑا نا اوہ کنکاں شنکاں گھر پہنچ جان۔ خیر، انڈیا دے وچ جیہڑی ہے نا اوہ واڈھی سٹارٹ ہو گئی ہے۔ میں اک دو ویڈیو ویکھن ڈیا ساں تے ساڈے وی کچھ علاقیاں چ سٹارٹ ہو گئی۔ سٹارٹ ہو گئی ہے۔ چیک کرو، یکو دم موسم چینج ہویا وے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مارننگ the view تے اتوں کنک پکی ہوئی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ تسی اس چینل حسن لائف ٹی وی نوں تے کنک تے درمیان دے راستے دے نخرے ویکھو۔ کیا بات ہے، تسی سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ چ۔ رب راکھا۔